रातां आ गई ने किनिया तरावियां ने बोलिया जी अठ किनिया ने और ग्यारह तीन वेदर भी पाओ की गल भुख लगी है न अम्मा जी आशा फरमांदियां ने आप रमजान गैर रमजान दे किनिया रक्तां पढ़ दे ग्यारह रक्तां सिर्फ ग्यारह خلافت دے اندر ترابیاں دی نماز حضرت عبی بن قاب سیدنا تمیم داری دونوں قرآن دے قاری رضی اللہ تعالی عنہما قرآن حج پڑھ کے کہہ رہا گیارہ رکتا ہی نبی دی سنت ہے آپ نے تین دن تراویاں دی جماعت کرائی اٹھ رکتا پڑھائیاں چوتھے دن کیوں نہیں پڑھائیاں فرمایا منو ڈارے کتے تھوڑے تے تراویاں فرض نہ ہو جان تے اج فرض ہو جاندی ہیں تے مولویاں دی وی رہ جانی ہیں بول دے ایتھے مولوی سویرے فجر دی نماز نہیں پڑھ دے تے تراویاں کی نے پڑھنیاں او بول دے فرض میں منبر تے چڑھ کے قرآن پڑھ کے کہہ رہا ہوں وضو کر کے کہہ رہا ہوں مسجد چ وڑھ کے کہہ رہا ہوں کوئی دنیا دا مولوی صرف لاہور دے نہیں پورے پاکستان دے نہیں پوری دنیا دا کوئی مولوی میں چیلنج کر رہا پوری دنیا دا کوئی مولوی پیغمبر دی ذات کولو صحیح سند دے نال وی تراویاں پیش کر دے رب کبریا دی قسم کھا کے کہینا اس مولوی نے ایک پلے چ بٹھا کے نا اودے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا پوری زندگی منبر تے نہیں آواں آؤ تے صحیح چھچڑا تن ول کھچوا روندے تشریح کرن بھائی عمل اسے دا ہی اجر لبنا جیڑا پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق ادا کیتا جائے